انسان دی کامیابی دا راز کے وے محبت مرشد، یہ بھی انسان دی کامیابی دا بہت بڑا راز ہے، محبت مرشد، اپنے مرشد نال انتہا درجے دی عقیدت، انتہا درجے دی عقیدت۔ یاد رکھو کہ مرشد دی زبان دے وچوں جو کچھ نکلدا ہے وہ اللہ تعالیٰ دی تقدیر بھی تبدیل کر کے رکھ دیندا ہے۔ ایک بزرگن جی انہاں نوں کہیں مدعو کیتا اپنے گھر، اپنے مرشد کریم نوں، بزرگ کامل نوں، ولی اکمل نوں، جنہاں مدعو کیتا، جنہاں دعوت کیتی، انہاں دا ایک چھوٹا جتنا بچہ آئی، انہاں اپنے بچے نوں سکھایا کہ ساڈے گھر اج ساڈے حضرت صاحب آندے پین، اے ساڈے مقدر دی معراج ہے، اے ساڈے سعادت دا عروج ہے، ایک وار تو ملن دا وعدہ کر، میں گھر سرکار سجا رکھساں۔ آپ تشریف لے آندن تے جیویں حضرت آویں گھر دے وچ تے تیں کے آکھنا ہے کہ پیر جی مینوں مرید بناؤ۔ یہ انہاں اپنے بچے نوں سمجھایا ہے، چھوٹا بچہ 8-9 سالاں دا، کہ تیں آکھنا ہے کہ جی مینوں مرید بناؤ، مینوں مرید بناؤ۔ وہ سارا دن یہ سبق پکیندا رہیا، جیویں چھوٹے بچے ہوندے جیویں حضرت داخل ہوویں تو آکھے جی مینوں بھی مرید بناؤ، مینوں بھی مرید بناؤ۔ جس وقت حضرت آئے گھر اس بچے نے فوراً آکھا، اس نے آکھا جناب مینوں پیر بناؤ، بھول کے اس کے آکھنا تائی مینوں مرید بناؤ، اس آکھا کہ جناب مینوں پیر بناؤ۔ آپ مسکرا پے، آپ نے اس نے سینے نال لایا، آپ نے فرمایا اچھا تیری زبان دے وچوں نکل آیا ہے کہ مینوں بھی پیر تے مرشد بناؤ، پھر میرے سینے نال لگا جو اسرار تصوف اور رموز دا دریا میرے سینے دے اندر ٹھاٹھا مار رہے میں نے تینوں عطا کیتا ہے جی۔ اس واسطے انہاں دی زبان دے وچوں اگر ساڈی زبان وچوں کوئی بھول گئی کلمہ نکل گئی ہے تے انہاں دی زبان اتھے چل گئی ہے۔ اس واسطے آکھدے نے کہ علماء دی مجلس وچ باؤ، زبان سنبھال کے باؤ، تے اگر فقیراں تے صوفیاء تے درویشاں دی مجلس تے محفل وچ باؤ دل دے تے کنٹرول کر کے باؤ۔ مرشد دے نال محبت یہ بھی انسان دی کامیابی دا بہت بڑا راز ہے، مگر یہ انتہائی اہم گل ہے کہ مرشد کے جی ہونا چاہیے۔ مرشد شریعت دا پابند ہوئے، جڑا آپ پل صراط تو نہ ٹپ سکے، دھڑک مار کے پہلے دوزخ وچ گیا کھڑوتا ہوئے، او تینوں مینوں کیوں ٹپے سی؟ اس واسطے ایک شریعت رسول دی کسوٹی ساڈے کول ہونی چاہیے۔ انج نہیں کہ ہر پیر دے ہاتھ وچ ہاتھ دے دے، نہیں یہ گل نہیں۔ ہر کیا جی بناوٹی اور بسام خیش جڑا آکھے کہ میں کیا جی مرشد ہاں، نہیں، بلکہ پابند شریعت ظاہری شریعت دی انتہائی پاسداری ہونی چاہیے۔ مولانا روم رحمت اللہ علیہ نے اسی واسطے فرمایا، انہوں نے کچھ مرشد کامل دیاں چند صفتاں لکھیاں مثنوی شریف دے وچ، چند صفتاں انہوں نے لکھیاں۔ انہوں نے پہلی کیڑی لکھی؟ انہوں نے آکھا کہ پیر کامل، پیر کامل صورت ذل الہ، سبحان یعنی دیدے پیر دیدے کبریا۔ پہلی صفت انہاں لکھی کہ پیر نو دیکھ تے تینوں خدا دے انوار و تجلیات دے جلوے نظر آویں، اے مرشد کامل دی پہلی صفت ہے جی۔ اور دوسری صفت انہاں کیڑی لکھی؟ 4 صفتاں انہاں لکھیاں مثنوی شریف دے وچ۔ انہاں نے دوسری صفت لکھی پیر کامل، پیر کامل رازدار کن فکان، پیر کامل غم گسارے، غم گسارے دو جہاں۔ کدی بھی اس نو مرشد کامل نہ آکھیں پیا، جڑا رستے تے چھوڑ جائے وہ پیر کامل نہیں ہوندا۔ پیر کامل غم گسارے دو جہاں، دنیا چ کوئی مشکل پیش آوے تاں بھی ڈکھڑے ونڈاوے، قیامت نو کوئی مشکل پیش آوے تاں بھی توڑ پچاوے۔ پیر کامل غم گسارے اے دو جہاں۔ تیسری صفت انہوں نے کیا لکھی؟ انہوں نے آکھا کہ چشم ظاہر، چشم ظاہر ضابط حلیہ بشر، چشم مانا حیران در ما زاغ البصر،
پیر کامل ہووے کہ اودی ظاہری نظر تینوں پئی ویکھدی ہووے تے باطنی نظر اللہ دے انوار و تجلیات دا مشاہدہ پئی کردی کیا ہووے بات. چوتھی اور آخری صفت انہوں نے کی لکھی مولانا روم رحمت اللہ علیہ نے انہوں نے فرمایا چوتھی صفت پیر کامل دیے کہ پائے ظاہر در صفے مسجد صفاف پائے مانا فوق گردوں در طواف پیر کامل ہووے جس دا زہری قدم زہری پیر مسجد دیاں صفاں تے ہووے تے باطنی قدم پوری دنیا دا احاطہ پیا کیا کردا بات. بس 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 نظام مصطفیٰ چلے گا.